درس قابلي تون زندگی دا نصب لین ملدا گود مان دیئے درس گا پہلے تون زندگی دا نصب اتھوں داتا خواجا فرید بن کے دکھی دلان دا چین قرار بندا تے شرم و حیا دی ہوئے جے ماں پیکر پھر پتر وی شکلان بندا فاطمہ زارا جی پیاری ماں ہوئے او پھر پتر وی لال حسین بندا فاطمہ زارا جی پیاری ماں پتر وی سخے حسین بندا مات باپ دو وی سجنو تے ہے جنت دا وی میوا میرے آقا نے فرمایا تسی کر لو دعاں دی ویسے وا نبی فرما ورگا میرے آقا نے فرمایا تے کر لو خدمت ماں دے جس نے کعبہ تکنا ہو وے تک لے صورت ماں دے جس نے ماندہ تینا شان
ودعايا تديك خدمتي ما باب ديكر ساري رات کھلو کے و ایک کڑی دا حق محرمن لے تے ہر گر یدانا اے ہووے ہر ایک چیز بزاروں ملے دی اے نینجے لب دیا سکیاں اے ماں تجھے اج میں پردیسی ہو سیکوات جاوا کیڑا منگے دعاوا پیچھو اے باجو سکیاں اے ماوا سردا تاج محرمن دے تے ماواں ٹھنڈیاں چھاوا سجنا خوشیاں والیاں جاوی انیان غمانے ملیا تے ڈک لائے اکھیوں ٹین دے اتھرو تے کچھ نہیں بندارو یا ویس یاتی دکھ ڈاڑے اے مک دے نہیں جے مویا تے تو بیلی تے ہری کوئی بیلی او تے آنا بیلی اس ویلے دا کوئی نہیں جے بیلی او جدوں ٹریے جان اکیلی تے جس تمبے نال گڑتی دے تے اسے تمبے پانے جڑے آمدے نے میل محرمن دے تے اوہی آنے مکانے چہرہ پڑھن درو دے
ਕਰਾਨੂੰ ਜਾਂਦੇ ਓਏ ਵਤਨੀਓ ਪਾਂਦੇ ਓਏ ਫੇਰਾ ਤੁਸੀਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਜੇ ਤੁਸਾਂ ਜੰਨਤ ਯਾਰ ਬਣਾ ਲੋ ਤੁਸੀਂ ਕਮਲੀ ਵਾਲਾ ਜੇ ਤੁਸਾਂ ਜੰਨਤ ਜਾ